میں آپ کے سامنے نعت رسول مقبول صلی اللہ علیہ وسلم پیش کروں گا، محبت سے سماعت فرمائیں۔ رتبہ سناواں، رتبہ سناواں، سونگھنے نبی دا، رتبہ سناواں، سناواں کہ نہ سناواں؟ تسی سبحان اللہ سناؤ گے؟ اچھی کہو سبحان اللہ، بلند آواز سے کہیں سبحان اللہ۔ ہاں رتبہ سناواں، سونگھنے نبی دا، سونگھنے نبی دا، سونگھنے نبی دا، نبیاں دے نبی دا، رتبہ سناواں، سونگھنے نبی دا، سونگھنے نبی دا، سونگھنے نبی دا، نبیاں دے نبی دا، رتبہ سناواں۔ میرے نبی نو رب نے ایسا بنایا، میرے نبی نو رب نے ایسا بنایا، ہاں اج تئیں جہاں تے کوئی ایسا نہ آیا، اج تئیں جہاں تے کوئی ایسا نہ آیا، ایسا مقام میں، ایسا مقام میں میرے نبی دا، ایسا مقام میں میرے نبی دا، میرے نبی دا، میرے نبی دا، نبیاں دے نبی دا، رتبہ سناواں۔ جبریل رک گیا ہے، جبریل رک گیا ہے سدرات جا کے، بڑی پیاری گل ہے، جبریل رک گیا ہے سدرات جا کے، ہاں میرا نبی گیا ہے کلمہ مکاں تے، میرا نبی گیا ہے کلمہ مکاں تے، نوری غلام میرے نبی دا، نوری غلام میرے نبی دا، میرے نبی دا، میرے نبی دا، نبیاں دے نبی دا، رتبہ سناواں۔ وچ حشر مومناں نو، وچ حشر غلاماں نو، فکراں دی لوڑ نہیں، وچ حشر مومناں نو، فکراں دی لوڑ نہیں، کیوں رحمت میرا نبی گے، رحمت دی تھوڑ نہیں، رحمت رحمت میرا نبی گے، رحمت دی تھوڑ نہیں، کوثر دا جام، کوثر دا جام میرے نبی دا، کوثر دا جام میرے نبی دا، میرے نبی دا، میرے نبی دا، نبیاں دے نبی دا، رتبہ سنا